الکریم والحمدللہ رب العالمین۔ اللہ تبارک و تعالیٰ نے قرآن مجید فرقان حمید کے اندر ارشاد فرمایا کہ فذکرونی اذکرکم واشکروا لی ولا تکفرون، کہ اے بندے خدا تو میرا ذکر کر تے میں تیرا ذکر کرنا۔ اگر جے تو مینوں تنہائی دے وچ یاد کریں گا تو میں تینوں تنہائی دے وچ یاد کراں گا۔ اگر جے تو مینوں دوست احباب دے اندر محفل سجا کے میرا ذکر کریں گا تو میں عرش اعلیٰ تے فرشتیاں دی جماعت قائم کر کے اس بندے دا ذکر کراں گا۔ اور وہ بندہ کتنا خوش قسمت ہے کہ جس بندے دا ذکر اللہ تبارک و تعالی خود فرمائے، اور وہ بندہ کتنا خوش قسمت ہے کہ جیڑا بندہ حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا میلاد مناوے۔ اللہ تبارک و تعالی نے اکھ دتی احسان جتلایا نہیں، پیر دتے احسان جتلایا نہیں، طرح طرح دیا نعمتاں دے نال نوازیا احسان جتلایا نہیں۔ قربان جاواں آقا علیہ صلاۃ و سلام دی عظمت شان مقام تو جس وقت اللہ تبارک و تعالی دے پیارے محبوب صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ولادت و باسعادت ہوئی تو اللہ تبارک و تعالی نے فرمایا لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ اِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا۔ اللہ تبارک و تعالی نے فرمایا کہ اے ایمان والےو، میں تواڈے اُتے احسان کیتا کہ تواڈے وچ بڑی عظمت والا رسول بھیجیا۔ اللہ تبارک و تعالی نے فرمایا کہ اے ایمان والےو، تواڈے وچ میں بڑی عظمت والا رسول بھیجیا۔ 3 سپارے دی صورت اِنَّا آتَيْنَا کل کوثر دے اندر اللہ تبارک و تعالی نے اپنے پیارے محبوب صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی عظمت شان مقام نو بلند کیتا۔ اللہ تبارک و تعالی نے فرمایا کہ اے محبوب اسا تانو ساریاں نعمتاں تو نوازیا۔ اللہ تبارک و تعالی دے واسطے نماز پڑھو اور قربانی دو۔ اللہ تبارک و تعالی نے فرمایا کہ اے محبوب اسا تانو حوض کوثر تو نوازیا۔ حوض کوثر تو نوازیا نہیں، حوض کوثر عطا کر دیتی ہے۔ اللہ تبارک و تعالی نے فرمایا کہ محبوب ساری کائنات دے خزانے تو حقیقی معنی دے اندر میرے نے، لیکن مالک و مختار بنا کے تانو بھیجیا ہے۔ اور آیت دے اندر اللہ تبارک و تعالی نے فرمایا کہ محبوب جیڑا تواڈا دشمن ہے، جیڑا تواڈا گستاخ ہے، وہ ہر خیر کولوں محروم ہے، او دے نصیباں وچ خیر ہے ہی کوئی نہیں۔ جیڑا نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا گستاخ رسول ہے، او دے نصیباں وچ رب نے خیر کوئی نہیں رکھی تے اسی او دی خیر واسطے دعا کرن واسطے کی کران گے؟ اس واسطے اگر محبت کرنی ہے تو حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے عاشق رسول دے نال کر، جڑی دہاڑے محشر دے دن تینوں کم آوے گی۔ اگر محبت کرنی ہے تو حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے نال کر، جڑا بندہ حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا عاشق رسول ہے، ساڈے سر دا او تاج ہے، اور جڑا حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا گستاخ ہے، قرآن بھی اس دی اگواہی دیندا ہے کہ وہ بندہ جانوراں دے نالوں بھی بدتر ہے۔ بے شک وہ بندہ جانوراں دے نالوں بھی بدتر ہے۔ جدوں اللہ تبارک و تعالی فرماوے کہ اے جانوراں دے نالوں بدتر ہے تے او دے وچ بندیاں والا کم کیڑا آوے گا؟ میلاد نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا اوہی مناوے گا کہ جڑا بندے دا پتر ہوئے گا۔ سبحان اللہ۔ حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے میلاد دے اتے انگلی چکنی نیشاں دا کام ہے۔ وہ بندے دے ناش ہون وچ شک ہی کوئی نہیں کہ جڑا نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے میلاد دے اتے انگلی چکدا حضور اللہ اکبر یا رسول اللہ یا علی یا علی مرحبا مرحبا کے دلاں دے اندر
حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی محبت پیدا کرو دلاں دے اندر حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی سیرت جیڑی ہے اونوں اجاگر کرو حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دیاں سنتاں دے اوتے عمل کرن دی کوشش کرو اگر حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا میلاد منانا ہے تو حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی سیرت بھی اپناؤ حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا فرمان ہے کہ نماز میری اکھاں دی ٹھنڈک ہے حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی اکھاں نو ٹھنڈک پہنچاؤ اور جس طرح اکٹھے ہو کے آئے ہو اسی طرح ظہر دے ٹائم جمعے دے ٹائم مسجد وچ بھی چلے جائیو صرف یہ نہیں کہ سال دے سال نبی کریم صلی اللہ علیہ وسلم دا جلوس کڈ لیا تے اسی پورے سال واسطے فارغ ہو گیا ہر سال حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے فرمان جڑے نے ساڈے اوتے جاری و ساری ہونے چاہیے نے یہ نہیں کہ سال دے سال دعا ہے کہ اللہ تبارک و تعالی ساڈی اس حاضری نو اپنی بارگاہ دے اندر شرف قبولیت عطا فرمائے آمین کریم صلی اللہ علیہ وسلم دی محبت عطا فرمائے آمین